بڑا کریم ہے، مہربان ہے، پروردگار ہے، پالنہار ہے۔ رب نے تینوں پیدا کر کے بے یارو مددگار نہیں چھڑ دیتا، بلکہ رب نے فرمایا ہے کہ بندیا جے پیدا میں کیتا ہے تے پروردگار تے پالنہار بھی میں ہی ہوں۔ تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے۔ او بابا جی تسی تھلے ویندے ہو، بڑی پیار دیاں گلاں نے، رب دی نعمتاں دی گلاں نے، جنت دے مناظر دیاں گلاں نے۔ توجہ میری طرف، اے کیمرے والے نے تہاڈے وال رخ کر لیا ہے۔ اللہ پاک سب نو جنت دیاں نعمتاں نصیب فرمائے، جنت دیاں بہاراں نصیب فرمائے۔ تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے، میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے، مکھیاں بناؤندیاں نے شہد تیرے واسطے۔ کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمنہ دے لال جیا رسول تیرے واسطے۔ دو گلاں، دو باتیں ذرا ذہن نشین کرنا۔ انیاں نعمتاں اللہ نے کدے واسطے بنائیاں نے؟ بندیاں واسطے۔ تے پھر دعویٰ سچ ثابت ہویا کہ جدہ کھائیے او دائی، میرے بھائی توحید اور عقیدے دا ایک تقاضا ہے، اسلام ایمان دا ایک تقاضا ہے کہ بندہ مومن دا ایک جذبہ ہوئے میری گردن کٹ کے سکتی ہے پر غیر اللہ دے سامنے چوکٹ نہیں سکتی۔ اونتے ویسے نا ملک دا وزیر اعظم یہی جو آکھی جاندہ ہے، آندہ میں کسے اگے نہیں چکنا، گال ویسے ٹھیک ہے ہوتی، آندہ کسے اگے نہیں چکنا، جڑی چنگی گال ہوئے کوئی بھی کرے چنگی چنگی ہوندی ہے۔ اور ساڑھا پاکستان ملک کوئی بکاؤ ملک ہے، او کسے دا منگیا تنگیا ملک ہے۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ پاکستان خود مختار ریاست ہے۔ جیڑا بھی ملک پاکستان قوم دے استحکام عزت وقار دی گل کرے گا، اسی او دے واسے ہمیشہ دعا کریں گے اللہ تعالیٰ انہوں قائم بھی رکھے، مزید ہمت بھی عطا کرے۔ پاکستان سانو ملک نال محبت ہے، شخصیات نال نہیں، سانو دیس نال پیار ہے، بندیاں نال نہیں۔ جڑا بندہ اسلام دی گل کرے گا سانو اس نال محبت ہے۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ، نعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، صلى الله عليه وسلم۔ اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة هم فيها خالدون. وقال النبي صلى الله عليه وسلم رب أعني على ذكرك وشكرك وحسن عبادتك. برادران اسلام، الحمدللہ اللہ دے فضل و کرم نال، خالق و مالک دی توفیق نال اسی سارے آج اس مقام تے کوٹ غلام محمد المعروف بکریاں والا کھو اس آبادی وچ مسجد دی تعمیر نو دی خوشی اور مسرت دے موقع تے جمعۃ المبارک دے عظیم الشان فضیلت اور عظمت والے دن جمعۃ المبارک دی خطبے دی سماعت اور نماز دی ادائیگی واسطے جوک در جوک علاقہ بھر تو مسلمان بھائی ساڑھے علاقے دے تارگڑھ دے آس پاس تو نامور بزرگ دوست احباب بیٹے اور ممکنہ اسلامی خواتین بھی اللہ سب دی حاضری قبول فرمائے اور صحت ایمان دینا اللہ سانو سبنو نواز دے وے اور خاتمہ بالایمان نصیب فرمائے. اس خوشی اور مسرت دے موقع تے میں مقامی اپنے مسلمان بھائیاں نو جماعتی احباب نو اس کھو دی ساری جماعت ساری آبادی ذمہ داران نوجوان
پورے دے پر کراں والے ساری آبادی مبارکباد دی مستحق ہے۔ قاری محمد عرفان تاڑے پیش امام خطیب مدرس اور قاری ظفر اقبال صاحب انہاں دی بھرپور کوشش دے نال مقامی احباب ساڑھے محترم بزرگ مرحوم حاجی محمد شفیع اللہ تعالیٰ انہوں جنت شاء اللہ مقام دے انہاں دے بیٹے برخورداران رفیق صاحب باقی سارے ساتھی نام میرے ذہن سے نکل گیا انہوں نے ماشاءاللہ اے ملحقہ جگہ مسجد واسطے وقف کی تھی بہت بڑی نیکی ہے بہت بڑا عمل ہے اللہ تعالیٰ انہوں دی ایک قربانی اے عمل قبول فرمائے اور انہوں دے والد گرامی ساڑھے بزرگ حاجی محمد شفیع مرحوم اللہ تعالیٰ ان واسطے سب واسطے صدقہ جاریہ بنا دے ماشاءاللہ مسجد پہلے نالوں وسیع بھی ہو گئی پائیدار بھی بنی خوبصورت اللہ دا گھر جننے بھی چاواں دے نال جننے شوقاں دے نال جنیاں محبتاں دے نال جننے پیار دے نال اور جس اہتمام دے نال جس دلی جذبے دے نال اللہ دے گھرانوں تعمیر کیتا جائے بندہ دے اپنی ہمت بساط اور استطاعت دے مطابق کم کردہ اللہ توفیق دے وے اچھے تو اچھا کردہ لیکن اللہ رب العزت نے اجر و ثواب اپنے شایان شان عطا فرمانا ہے اللہ اکبر تو میری دعا ہے مسجد دی تعمیر نو دا عمل بہت بڑا عمل ہے بڑا خیر و بھلائی دا عمل ہے یہ دین دا مرکز ہے اسلام دا مرکز ہے رشد و ہدایت دا مرکز ہے دعوت و تبلیغ دا مرکز ہے دعوت و جہاد دا مرکز ہے درس و تدریس دا مرکز ہے اللہ ساری آبادی والے انہوں توفیق عطا فرمائے کہ او خوب دھیان دینل توجہ دینل اہتمام دینل اور پوری کوشش دینل اللہ دے کرنو آباد کرن اور ایدہ فیض اللہ دور دور تک پہنچائے قاری عرفان صاحب بچانو پڑھا رہے نے قرآن مجید دی تعلیم دے رہے نے نماز درست کر دے نے نمازاں سکھان دے نے اللہ تعالیٰ انہوں دی محنت بھی کارگر فرمائے اور قابل عمل فرمائے اور اے فیض اللہ دور دور تک پہنچائے ویسے دے اس موقع دے کئی بزرگ ساڑھے گزر چکے نے مولانا محمد حیات صاحب رحمت اللہ علیہ بڑے نامور بزرگ سن جماعتی معاملات دینی معاملات دے اندر بڑی انہوں دی خدمات ہوں دیا سن ساڑھے باقی بزرگ بیٹھے نے صدیق صاحب عبداللطیف صاحب عبدالرزاق صاحب اس سفید داڑیاں والے دا نام میں اس بات سے لیا کہ چٹے والے دی شان بڑی اچھی ہوئی اللہ پاک انہاں بزرگانوں صحت ایمان دنال سلامت رکھے اور ساڑھے محترم رفیق صاحب برادران ایک بڑی قیادت کر رہے نے دلچسپی دا اظہار کر رہے نے پیش ہو کے دین دے معاملات اندر تو ساری جماعت مقامی آبادی اس خود جتنے بھی باسی رہن والے نے سب دے کرانچ اللہ برکتاں دا نزول فرمائے صحت تندرستی عطا فرمائے اتحاد و اتفاق نصیب فرمائے تو بھائیو قرآن مجید دی ایک آیت مبارکہ دینال حدیث مقدسہ میں بیان کیتی ہے دلیل الفالحین عربی شرح ریاض الصالحین چھے ایدے مندرجات
ادے معانی ادا مفہوم بڑی وضاحت اور تفصیل نال موجود ہے۔ میرے تواڈے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک مقام تے تشریف فرمانے، یکا یک آپ دے سامنے آپ دے ایک عظیم صحابی سیدنا معاذ رضی اللہ تعالی عنہ بھی موجود سن نظر آئے۔ آپ علیہ السلام نے اپنی زبان نبوت دے نال بڑے انوکھے اور نرالے انداز نال ارشاد فرمایا، واللہ انی لأحبک یا معاذ، اے میرے صحابی معاذ، اللہ دی قسم مینو تیرے نال بڑی محبت ہے۔ گل سمجھے نہیں تسی؟ یعنی نبی پاک علیہ السلام اپنے ایک امتی صحابی نو اللہ دے نام دی قسم اٹھا کے ارشاد فرما رہے ہیں۔ انداز کی ہے، فرمایا واللہ انی، غور کرنا، غور بات تے جملے آتے کلمات تے، واللہ انی لأحبک یا معاذ، اے میرے صحابی معاذ، اللہ دی قسم مینو تیرے نال بڑی محبت ہے۔ اللہ دے نبی اپنے صحابی نو فرما رہے ہیں، اے تے سنے کہ بیٹا اپنے باپ نو کہندہ، شاگرد اپنے استاد نو کہندہ، مرید اپنے پیر نو کہندہ، لیکن جدوں پیر اپنے مرید نو کہے، استاد اپنے شاگرد نو کہے، نبی اپنے امتی نو اللہ اللہ لگدا ہے معاملہ بڑا خاص ہے۔ نبی پاک نے فرمایا، اے میرے صحابی معاذ، اللہ دی قسم مینو تیرے نال بڑی محبت ہے۔ اس حدیث مبارکہ جو دو باتاں ابھر کے سامنے آئیاں، عظمت مصطفیٰ بھی اور عظمت صحابہ بھی، عظمت مصطفیٰ بھی اور عظمت صحابہ بھی۔ عظمت مصطفیٰ بھی ہر مسلمان دے ایمان دا حصہ ہے، اور عظمت صحابہ دا عقیدہ بھی ہر مسلمان دے ایمان دا حصہ ہے۔ انہاں دونوں جزآت تو بغیر ایمان مکمل نہیں ہوندہ۔ اور ذرا غور کرنا، صحابی کون ہوندہ ہے؟ صحابی او ہوندہ ہے جن ایمان دی حالت مکھڑائے مصطفیٰ نو ویکھیا ہووے، نبی دے پیارے پیارے مکھڑے نو تکیا ہووے۔ اللہ نے اپنے محبوب نو کنی عظمت عطا کیتی ہے، کننا مقام عطا کیتا ہے، کنی بلندی عطا کیتی ہے۔ اودوں تک کوئی صحابی نہیں بن سکدا جدوں تک سونے نبی دے چہرے دا دیدار نہ کر لوے۔ کہن والے نے بڑی پیاری گل کہی، رخ مصطفیٰ ہے وہ آئینہ، خلیل صاحب، رخ مصطفیٰ ہے وہ آئینہ، ایسا دوسرا آئینہ نہ کسی کی بزم خیال میں، نہ نگاہ آئینہ ساز میں۔ نگاہ برق نہیں، چہرہ آفتاب نہیں، نبی پاک دا رخ مبارک، چہرہ مبارک، نگاہ آفتاب نہیں، سبحان اللہ۔ گل ہے اگر بدن تو پسینہ گلاب ہے، گل ہے اگر بدن، نبی پاک دی خوبصورتی، عظمت، شان، مقام، رفعت، بلندی
گل ہے اگر بدن تو پسینہ گلاب ہے، صلی علی وہ جسم رسالت معاب ہے۔ صلی اللہ گوڑے چھڑ کے پیار نہ پڑھ لو، صلی اللہ علیہ وسلم۔ قربان جائیے، معیار ایمان، معیار صحابیت، نبی پاک دے چہرے دا دیدار، اور اس صحابہ دی کیسی عظمت، کیسی شان، کیسا نصیب، کیسی قسمت کہ جنہوں نبی پاک دے سامنے رج رج کے دیدار کرنا موقع ملتا۔ صحیح حدیث موجود ہے، توجہ میری طرف، ایک صحابی نا اینج بیٹھے نے، رسول اللہ تشریف فرمانے، وہ اللہ دے نبی دے چہرائے پر انوار نو غور نہ دیکھ رہے، دیدار کر رہے، اکھاں ٹھنڈیاں کر رہے، کدے نبی پاک دی پیشانی نو نوٹ کر دینے، رخسار ویندے نے، لب ویندے نے، آپ بھی اکھاں مبارک، تے صحابی پکار کے بولے، اظہار کیتا، عرض کر دے رہے، وہ کیسا منظر ہوئے گا کہ جدو صحابی رسول اللہ دے چہرے نو دیکھ رہے نے، دل ٹھنڈا کر رہے نے، تے نال اظہار کر رہے نے، عرض کر دے رہے، یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نور القمر لا يمکن الثناء کما کان حقہ بعد از خدائے بزرگ تو ہی قصہ مختصر۔ اور صحابی قربان جائیے، نبی پاک علیہ السلام نے اپنی زبان مبارک نل اعلان فرمایا، صحابہ دی گستاخی کرنے والوں، صحابہ دی بدگمانیاں کرنے والوں، بدبختوں صحابہ دی شان اندر قدغن لگان والے ہو، نبی پاک علیہ السلام نے ببانگے دہل اعلان فرمایا، صحیح مسلم اندر روایت موجود ہے، فرمایا لا تمس النار من رآنی، جن ایمان دی حالت میرے مکھڑے نو تک لیا، او دیتے اللہ نے جہنم حرام کر دیتی۔ اور صحابہ دے دیوانے ہو، نبی دے پروانے ہو، ایتھے ہی بس نہیں، حدیث دا اگلا جملہ فرمایا او رآ من رآنی، جنہیں نبی دے مکھڑے نو ویکھن والی آنکھ نو ویکھ لیا، اللہ نے عہدے تے بھی جہنم حرام کر دیتا۔ اللہ سنو نبی پاک دی محبت بھی نصیب فرمائے، صحابہ دی محبت بھی نصیب فرمائے۔ تو اس موقع تے نبی پاک علیہ السلام نے فرمایا، اے میرے صحابی معاذ، اس محبت خاص دی وجہ تو میں تینوں ایک وصیت کرنا، اے وظیفہ، اے عمل، اے دعا، کدے بھی کسے نماز تو بعد قضا نہ کریں۔ مسلمان بھائیوں، بزرگوں، نوجوانوں، بیٹیوں، الحمدللہ اکثر نمازیاں نو اے دعا آن دیئے، جدو تسی ادھے معنی سنو گے، ادھا مفہوم سنو گے، انشاءاللہ دل خوش ہوئے گا، ایمان تازہ ہوئے گا۔ اللہ دے نبی فرما دینے، بعد السلام، اے میرے صحابی، اے وظیفہ کسے بھی نماز تو بعد قضا نہیں کرنا۔ وظیفہ کیڑا رب آئینی علی ذکرکا و شکرکا و حسن عبادتک۔ ترجمہ سنو گے، مزید ایمان تازہ ہوئے گا۔ بندہ اللہ کو لو مانگدہ کیے، سوال کی کردہ، رب اے میرے پروردگار، اے میرے پالنہار، آئینی
اللہ مینوں توفیق عطا کر، اللہ میری مدد فرما، اللہ مینوں ہمت عطا کر۔ کس گل دی؟ اللہ ذکر کا، اللہ میں تیرا ہمیشہ ذکر کردا رہواں، و شکر کا، اللہ میں تیرا ہمیشہ شکر گزار بندہ بن کے رواں، و حسن عبادت، اللہ مینوں اپنی خوبصورت عبادت دی توفیق عطا کر۔ تین عمل، تین چیزاں دے عمل دی اللہ کو بندہ توفیق مانگدا ہے۔ توجہ ذرا کرنا مزید، اے دعا نسائی شریف اندر، ویسے اللہم اعنی علی ذکر کا وی حدیث تو ثابت ہے، رب اعنی علی ذکر کا وی حدیث تو ثابت ہے۔ جیڑی کلمات دے نال رب اعنی میں بیان کر رہے ہیں، اے نسائی شریف اندر حدیث موجود ہے اور صحیح حدیث ہے۔ توجہ کرنا، رب دعا دا پہلا جملہ کی ہے رب، رب دا معنی کی ہے پالن ہار تے پروردگار، پالن ہار تے پروردگار۔ قرآن مجید دی ابتدا تے آغاز کتھوں ہوندا ہے؟ اللہ فرماندے نے الحمدللہ رب العالمین۔ تھوڑے تھوڑے تسی بھی پڑھے ہو، یا انج کہہ لو تھوڑے تھوڑے تسی بھی عالم ہو، اینا کو ترجمہ تے آندا ہے نا۔ اور الحمدللہ اہل حدیث، اہل توحید اور نمازی خوش نصیب حضرات نو تے کچھ نہ کچھ معلومات ہوندیاں نے۔ الحمدللہ دا ترجمہ کی ہے ساریاں تعریفاں اس اللہ واسطے جڑا سارے جہاناں نو، آواز نہیں آئی، سارے جہاناں نو پالن والا ہے۔ تو میری ساری اج دے جمعے دی گفتگو ایسے جملے دے ارد گرد روے گی، جندہ کھائیے او دا گائیے۔ اے گل آج پلے بن کے لے جانی، تمام سامعین محترم نے جندہ کھائیے اوندائی گائیے۔ اللہ اکبر۔ رب یاد آیا، امام رازی رحمت اللہ علیہ نے تفسیر کبیر دے اندر، عربی دے اندر اس آیت دی شان سے بہت ایمان افروز واقعہ لکھے۔ توجہ کرنا، فرماندے نے ابراہیم بن ادم نام دے دو تین بزرگ تاریخ وچ گزرے نے، اونا چو ایک اللہ دے ولی جناب ابراہیم رحمت اللہ علیہ ایک دفعہ بیٹھ کے کھانا کھا رہے سن، ادھی روٹی کھا لئی ادھی باقی ہے۔ اللہ دے ولی فرماندے نے میری نظر اچانک سائیڈ تے اٹھ گئی، میں پلٹ کے جدوں واپس اپنے برتن چویکھیا او باقی ادھی روٹی غائب ہے۔ میں سجے کھبے نظر ماری، میں بڑا پشیمان ہویا، اپنے آپ نو میں ملامت کیتا کہ واہ واہ بھئی تیرے کولوں روٹی کوئی اٹھا کے لے گیا ہے۔ اللہ دے ولی فرماندے نے اچانک میری نظر سامنے اٹھی، میں ویکھیا ایک کوا روٹی دا ٹکڑا اٹھا کے اڑدا جا رہے ہیں۔ فرماندے نے میں غور کیتا، اگر اس کوے نو خود بھوک لگی ہوندی، اے کسے مکان دے بنیرے تے بیندا یا درخت دی ٹہنی تے بیندا خود روٹی کھاندا، مگر کوا تے اڑدا ہی جا رہے ہیں، لگدا ہے جویں اے کسے مشن تے جا رہے ہیں۔ کوا جویں کسے مشن تے جا رہے ہیں۔ اللہ اکبر۔ اللہ دے ولی فرماتے نے میں اس مقام تو اٹھیا، کوے دے پیچھے پیچھے میں چلنا شروع کر دیتا، جنگل بیابان ویران میدان، میں کوے نو ویندا جا رہا، چاڑیاں بوٹیاں چے تردا جا رہا، حد نگاہ تک میری نظر پئی، کوا زمین تے اتر گیا۔ کچھ دیر بعد میں بھی اونا چاڑیاں بوٹیاں چے
جنگل بیابان ویران میدان وچ چلدا چلدا اس مقام تے پہنچیا کہندے نے میں بڑا حیران ہویا اللہ دی قدرتاں تے قربان قربان گیا میری عقل ششدر حیران رہ گئی میں کی ویناواں جنگل بیابان ویران میدان جتھے کوئی بھی ہمدرد خیر خواہ نہیں ایک معذور بندہ جدے ہاتھ بھی کوئی نہیں پیر بھی کوئی نہیں بے یارو مددگار جنگل وچ او بندہ کلا ہی پیا ایک کوا اپنی چونج نال روٹی دے ٹکڑے توڑ دے تے اس مجبور بندے دے منہ وچ پائی جاندا اللہ اکبر جدا کھائیے او دا رازق کون ہے خالق کون ہے مالک کون ہے اللہ اللہ تائیں قرآن بول دیں واللہ خیر الرازقین دوسرے مقام تے اللہ فرمان دینے ان اللہ هو الرزاق ذو القوة المتین تیسرا قرآن دا مقام اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فأحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین اللہ اکبر اے انسان ذرا غور تے کر تو ایویں لامبے سجے کھبے پھرنے ویندا چخا ماردا تیرا رب بڑا کریم ہے مہربان ہے پروردگار ہے پالنہار ہے رب نے تینوں پیدا کر کے بے یارو مددگار نہیں چھڑ دیتا بلکہ رب نے فرمایا ہے کہ بندیا جے پیدا میں کیتا ہے تے پروردگار تے پالنہار بھی میں ہی ہوں تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے او بابا جی تسی تھلے ویندے ہو بڑی پیار دیاں گلاں نے رب دی نعمتاں دی گلاں نے جنت دے مناظر دیاں گلاں نے توجہ میری طرف اے کیمرے والے نے تہاڈے وال رخ کر لیا اللہ پاک سب نو جنت دیاں نعمتاں نصیب فرمائے جنت دیاں بہاراں نصیب فرمائے تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دام تیار تیرے واسطے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناؤندیاں نے شہد تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دے لال جیا رسول تیرے واسطے دو گلاں دو باتیں ذرا ذہن نشین کرنا انیاں نعمتاں اللہ نے کدے واسطے بنائیاں بندیاں واسطے تے پھر دعویٰ سچ ثابت ہویا کہ جدا کھائیے او دائی میرے بھائی توحید اور عقیدے دا ایک تقاضا ہے اسلام ایمان دا ایک تقاضا ہے کہ بندہ مومن دا ایک جذبہ ہوئے میری گردن کٹ کے سکتی ہے پر غیر اللہ دے سامنے چوکر نہیں سکتی اونتے ویسے نا ملک دا وزیر اعظم یہی جو آکھی جاندہ ہے آندہ میں کسے آگے نہیں چکنا گال ویسے ٹھیک ہے آندہ کسے آگے نہیں چکنا
ਜਿਹੜੀ ਚੰਗੀ ਗੱਲ ਹੋਵੇ ਕੋਈ ਵੀ ਕਰੇ ਚੰਗੀ ਚੰਗੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਉਹ ਸਾਡਾ ਪਾਕਿਸਤਾਨ ਮੁਲਕ ਕੋਈ ਬਕਾਊ ਮੁਲਕ ਹੈ, ਉਹ ਕਿਸੇ ਦਾ ਮੰਗਿਆ ਤੰਗਿਆ ਮੁਲਕ ਹੈ। पाकिस्तान का मतलब क्या? ला इलाहा इल्लल्लाह। पाकिस्तान खुद मुख्तार रियासत है। जेड़ा भी मुल्क पाकिस्तान कौम दे इस्तेहकाम इज्जत वकार की गल करेगा, असी उहदे वास्ते हमेशा दुआ करांगे अल्लाह ताला उन्होंने कायम भी रखे, मजीद हिम्मत भी अता करे। पाकिस्तान सानू मुल्क नाल मुहब्बत है, शख्सियात नाल नहीं। सानू देश नाल प्यार है, बंदियां नाल नहीं। जिहड़ा बंदा इस्लाम की गल करेगा सानू उहदे नाल मुहब्बत है, पाकिस्तान की गल करेगा सानू उहदे नाल प्यार है। दुआ करो अल्लाह पाकिस्तान नू इस्तेहकाम अता फरमाए। वैसे एक गल है, जिवें मर्जी इसराइल, अमरीका, यूरोप, इंडिया तड़पते रहन, फड़कते रहन, मरते रहन, पिटते रहन, पूरी दुनिया मिलके जिनिया भी साजिशां कर लवे, क़यामत तक इंशाअल्लाह पाकिस्तान कायम रहेगा। कहो इंशाअल्लाह। लो जी आखिरी गल्लां वाल आइए। अमल 3 किन्ने अमल? बात याद है ना? पहला अमल जिक्र, दूसरा शुक्र, तीसरा खूबसूरत इबादत। जिक्र किदा होना चाहिए? गल फिर भी वही है, जिंदा खाइए उंदा गाइए। अल्लाह अकबर। इत्थे बंदा किसी वजीर, मशीर, वडेरे, ओहदेदार नू मिले ना, देर बाद मिले तो ओहदा नाम है मसलन अब्दुल रज़ाक। वो बड़ा ओहदेदार बाबा 2-3 महीने बाद मुलाकात होवे, वो कहे अब्दुल रज़ाक की हाल है, खैरियत है? तो अब्दुल रज़ाक ने एडा खुश होना है, उन्हें वापस आके बेलियां सज्जना दोस्तों को कहना है यार बड़ी गल है, बड़ी गल है यार। मैं ना वो वजीर साहब को गया सा, इन्नी देर बाद मुलाकात हुई तो उन्हें मेरा नाम याद रखा यार, नाम लैके मैंने बुलाया। क्यों जी? गल तो बड़ी चंगी है, लेकिन यारो ये गल कितनी प्यारी है, ये गल कितनी अजमत वाली है, कितनी वड्डी गल है। अर्श वाला रब फरमावे ओ मेरे निक्किया जिहा बंदिया तू मैनू याद रख, मैं तेनू याद रखा। कितनी बड़ी बात है। अल्लाह फरमाते ने फज़कुरूनी अज़कुरकुम, ऐ मेरे बंदे तू मैनू याद रख, मैं अल्लाह तेनू याद रखांगा। फज़कुरूनी अज़कुरकुम, ऐ मेरे बंदे तू मैनू ज़मीन दी पस्तियां ते याद रख, मैं अल्लाह तेनू अर्श दी बुलंदियां ते याद रखांगा। फज़कुरूनी अज़कुरकुम, ऐ मेरे बंदे तू मैनू तन्हाइयां च याद कर, मैं अल्लाह तेनू खलवतां च याद रखांगा। फज़कुरूनी अज़कुरकुम, ऐ मेरे बंदे तू मैनू मेरे बंदियां च याद कर, मैं अल्लाह तेनू अपने नूरी फरिश्तियां च याद रखांगा। फज़कुरूनी अज़कुरकुम, ऐ मेरे बंदे तू मैनू मेरी इबादत नाल याद कर, मैं अल्लाह तेनू अपनी रहमत नाल याद रखांगा। फज़कुरूनी अज़कुरकुम वश्कुरूली वला तकफुरून। अल्लाह जिक्र दी तौफीक दे। जिक्र एक गल बड़े ध्यान नाल सुनने वाली, जिक्रां चों जिक्रां दे विचों जिक्र दी किस्मां चों वड्डा जिक्र नमाज है। दलील की है? 21 पारे दी पहली आयत अल्लाह फरमाते ने उतलो मा ओहिया इलैका मिनल किताब व अकीमिस सलात इन्नस सलाता
تنہا عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر. غور کرنا غور. ولذکر اللہ اکبر ولذکر اللہ اکبر. 5 ویلے اذان ہوندی ہے, نسبت کڈی پیاری ہے. مؤذن اذان دیندا ہے اللہ اکبر, قرآن بولدا ہے ولذکر اللہ اکبر اللہ اکبر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون. نماز اللہ دا بڑا ذکر ہے. بولو نماز اللہ دا بڑا ذکر ہے. اور اے بھی بات نوٹ کر لینا, نماز دی اہمیت, چونکہ مسجد دی عظمت, شان, مقام, بناوٹ, سجاوٹ, مسجد دی تعمیر نو دے عظیم الشان موقع تے اس کوٹ غلام محمد المعروف بکریاں والے کھوتے اج دا خطبہ جمعہ تسی ناچیز قاری عبید اللہ گناہگار دی زبان تو سن رہے ہو. مسجد دی شان و شوکت اور عظمت دے حوالے نال مضمون مکمل نہیں ہوندا جدوں تک نماز دا تذکرہ نہ ہوئے, کیونکہ نماز تو بغیر مسجد آباد نہیں. نماز تو بغیر مسجد آباد نہیں. اے بڑے بزرگ بیٹھے نے سیانے, کوئی بندہ کسی نے پوچھے نا اور کی حال ہے بھی تاڑے پنڈ دا, انہوں نے کہا جی ٹھیک ہے, مسلمان بندہ ہوئے نا, نیک نمازی توحید والا اللہ والا, وہ آدھا ہے مسجد دا کی حال ہے, اور مسجد بھی آباد ہے کہ کوئی نہیں. کیوں کہ جس پنڈ کھو آبادی دی مسجد آباد ہے وہ سارا پنڈ ہی آباد ہے. جے مسجد ویران ہے سارا پنڈ ہی ویران ہے. اور سننا سامعین محترم, نماز تو بغیر بندے دا حج قبول نہیں, نماز تو بغیر عمرہ قبول نہیں, نماز تو بغیر رمضان دے روزے قبول نہیں, نماز تو بغیر قربانی قبول نہیں. نماز سب تو پہلا عمل ہے. اسے واسطے جناب پیر جیلانی رحمت اللہ علیہ انہاں دی غنیات طالبین اٹھا کے دیکھو, انہاں تے بڑا غصہ تے رنج آیا. پیر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے جیڑا بندہ بے نماز ہووے او دا جنازہ بھی نہ پڑھو تے انہوں مسلمانہ دے قبرستان وچ دفن بھی نہ کرو. ایڈا پیڑا ہے, گیا گواتا, پلید, بدقسمت, بے نصیب, نکمہ, نلائق, بدبخت, بے نماز اس لائق نہیں کہ انہوں مسلمانہ دے قبرستان بھی دفن کیتا جائے. اور پیر جیلانی نے کمال کر دیتی, فرماندے نے روزہ نماز اللہ فرض فرمایا ہے, بے نماز دینوں باہر صدایا ہے. پیر جیلانی فتویٰ سخت لگایا ہے, بے نمازہ حسن سخت خاریاں, بیڑا محمد والا لیندہ جتاریاں, چڑھنا جے ہووے کسے کر لو تیاریاں. نمازہ انشاءاللہ پڑھو گے نا, آواز ہولی آئی ہے. تے روزے بھی روزے قریب آ رہے ہیں نا, کئی پریشان ہو رہے ہیں, کئی خوش ہو رہے ہیں. ویسے میرے یقین ہے تسی سارے خوش ہو رہے ہیں. باہر والے سین والے ارادہ ہے نا پلا کہاں روزے رکھن دا. انشاءاللہ روزے رکھن نال بندہ جاندہ نہیں,
ایتھے ہی رہندا ہے الحمدللہ اللہ توفیق نصیب فرمائے تو پیر جیلانی فرماتے نے خاص کرنا عورتاں ذرا عقیدے چ کمزور ہوندیاں نے شاید اس واسطے پیر جیلانی رحمت اللہ علیہ نے عورتاں نو خاص کر الگ دعوت دیتی ہے آندے نے پڑھو نمازاں روزے بیبیاں نو خاص کر ہدایت کی تھی کہ نماز دی پابندی کرو خامد دی خدمت اندر عمر لگاؤ نیم شرک دے نیڑے پینام مول نہ جاؤ نیم جنت دے وچ لے سو عزتاں پاریاں بیڑا محمد والا لیندا جتاریاں چڑھنا جے ہووے کسے کر لو تیاریاں امان اللہ ویرے سارے ذمہ دار لوگ نے نا تے لوکاں دی زبان تے حالات وچ مثال دیتی جائے نا گل زیادہ سمجھ آندی بزرگوں ایک نا ذمہ دار بندہ سید متین ہاشمی رحمت اللہ علیہ نے ایک کتاب لکھی روشنی اللہ دے ایک ولی حضرت مجاہد علیہ الرحمہ انہوں دے کولنا ایک بندہ گیا کہندہ اللہ دے ولی جی میں بڑا پریشانہ پند کر کے سفر کر کے توڑے کو لایا میں بڑے جتن کیتے نے اپنے اس زمین دے قلعے وچ میں بڑے کلر پائے نے بڑیاں محنتاں کیتیاں نے ایسا کو کیڑا سنڈی میرے اس فصل نو پہ گئی ہے کہ اس قلعے زمین دی جان نہیں چھڑ دی میری ہر فصل خراب ہو جاندی ہے میں آک کے مجبور ہو کے پریشان ہو کے تاڑے کل آیا ہوں کہ میں جتن تے بڑے کیتے نے میں نو کو ذکر وظیفہ دسو تاکہ میری زمین نو او کیڑے مکوڑے زہریلے چھڑ جان اللہ میری توبہ غور کرنا میرے بھائیوں توجہ کرنا اللہ دے ولی فرمان دے نے اللہ والے گل سن تیری پریشانی ہٹ جائے گی مسئلہ حل ہو جائے گا ایدے تے عمل کر تو اپنے پینڈ چلا جان تے اپنے پینڈ وچوں کو گندہ جیا بندہ پیڑا جیا بندہ بد نصیب بے نصیب تے بد قسمت کوئی بے نماز بد نصیب بے نماز بندہ لب تے انہوں 2-4 ڈنگ روٹی کھوا تے انہوں کیا کر جدوں روٹی کھاوے آخر تے 2-3 برکیاں اپنے ہتھاں دیاں جھوٹیاں روٹی نو لگیاں ہویاں او چھڑ دے بے کرے تے 4-5 ڈنگ جدوں انہوں روٹی کھوائے گا او 4-5 برکیاں بچیاں او کو تقریباً 2-2.5-3 روٹیاں بن جان گیاں تے اونا برکیاں دے بے نماز پیڑے بے نماز دی جھوٹیاں برکیاں او دے پورے کر کے نکے نکے ذرے کر کے تے اپنی اس قلعے زمین دے چاروں طرف کھلار دیویں تے پھر دیکھی بڑے بڑے کوڑے کلر پا کے او کیڑے زہریلے نئی زمین چھڑ کے گئے تے ویکھی بے نماز ایڈا پیڑا کہ ایڈا جھوٹا او کھانا گوارا نہیں کرنگے زمین چھڑ کے چلے جانگے او بندے نے یہ نہیں کیتا سید متین ہاشمی رحمہ اللہ کتاب کی لکھتے نے او گیا انہیں پیڑا گیا بندہ بے نماز لبیا انہوں 4 ڈنگ روٹی کھوائی او دی جھوٹیاں برکیاں دے ذرے کر کے اپنے قلعے دے 4 چفیرے ذرے کھلارے او بندہ کہندا میں حیران ہویا میں تے کھلو کے ویندا رہا میرے ویندیاں نیرا بنا کے او کیڑے مکوڑے زمین چھڑ گیا اے بے نماز دا انجام اللہ اکبر اور میرے بھائی ہر ایک نے مرنا ہے ہر ایک نے
آب حیات کسے نہیں پیتا, کوئی اج گیا تے کوئی کل گیا. ویکھو ساڈے بزرگ وڈیرے, ماں باپ, چاچے, تائے, دادے, نانے, کسے دے بھائی, بہن, بچے, اولاد, رشتہ دار, علماء کرام, چلو چلی دا سما ہے. اس واسطے میرے بھائی میں آخری باتاں کر رہے ہیں. جی میں آکھے جدوں وچ قبر جائیں گا, اوتھے پوچھن گے نماز پھر پچھوتائیں گا, اوتھے روویں کرلاویں نالے ملے تالیاں, بھل گئیاں راتاں تینوں گوراں والیاں, دالے آکھے درد تینوں بڑے ہومن گے, منکر نکیر جدوں گرزاں نال کومن گے, انہاں کیریاں نے اکھیں نالے شکلاں کالیاں, بھل گئیاں راتاں تینوں گوراں والیاں. سواد آکھے صرف عمل تیرے کم آمن گے, قبر وچ ایوئی تیرے نال جاون گے, عملاں بغیر ہومن قبراں کالیاں, بھل گئیاں راتاں تینوں گوراں والیاں. اچھا ایمان نہ دسو نمازاں کنیاں نے, کنیاں بھول دیتے نہیں ہو, تے تساں ہی ہن فیصلہ کرنا ہے, کیونکہ تسی سارے ماشاءاللہ سمجھدار ہو, سیانے ہو, جانتے بجھتے ہو. جڑا 4 نمازاں پڑھے تے ایک نہ پڑھے روز ہی وہ نمازی ہو جائے گا, جڑا 3 پڑھے 2 نہ پڑھے وہ نمازی, جڑا 2 پڑھے تے باقی 3 نہ پڑھے, تے جڑا پڑھے مسے ایک سویر دی وہ نمازیوں میں شامل ہو جائے گا. جنیاں رب نے فرض کیتیاں نے اونیاں اللہ اکبر اللہ اکبر. نماز دی نعمت مولا سانو عطائی, نماز تو بنا بندہ شیطان دا پائی, نماز تو بنا ساڈا دین نہ کائی, رکھے محفوظ اللہ سائیں. پڑھ لے نماز میرے پائی پیاریا, فرعون حامان وانگوں جاوی نہ ماریا, قارون تے شداد ایویں بازیاں ہاریا, اونا دا ساتھ کری نہیں. رمضان قریب ہے, اتوار نو امید پہلا روزہ ہوئے گا, تیار ہو انشاءاللہ, تیار ہو نا. اللہ صحت توفیق اور موقع نصیب فرمائے. اس واسطے میرے بھائی آخر میں ایک پیغام لے لو. اٹھ بندیا رب دیا, رب نو سجدہ کرتے صحیح, عمرہ گزری وچ گناہاں, ہن عمرہ گزری وچ گناہاں, ہن سچی توبہ کرتے صحیح. اٹھ بندیا رب دیا, اٹھ بندیا رب دیا, رب نو دیکھو نا رات نو سوندا ہر بندہ ہی ہے, ہر بندہ سوندا ہے, تے کئی بندے رات نو فکر نال کئی واری جاگ دینے. ایک بندہ بار بار جاگ دا گھڑی تے ٹائم ویندا ہے,
کہ میں پانی لانا ہے لیٹ نہ ہو جاواں، ایک بندہ بار بار ٹائم ویندا ہے کہ میں اسٹیشن تے جانا ہے گڈی تو نہ رہ جاواں، ایک بندہ بار بار جاگ کھل دیے فکر نال ٹائم ویندا ہے میں ایئرپورٹ تے جانا ہے فلائٹ تو نہ رہ جاواں، ایک بندہ بدبخت او بھی بار بار ٹائم ویندا ہے کہ میں سجنا نال تے گینگ نال گل کیتی ہے رات نو فلاں موقع تے اسی کٹھے ہو کے ڈاکہ چوری کرنی ہے، اور ایک او بھی اللہ والا بندہ جڑا بار بار اٹھ دا بے چین ہوندا نیند کھل دیئے کڑی ویندا تے نیت اے وے کہ میری اللہ دی ملاقات لیٹ نہ ہو جاوے۔ اللہ اللہ اے بندہ بڑا خوش نصیب ہے، اس بندے دے سون دی کیفیت قرآن بیان کردہ اللہ فرما دے تتجافا جنوبہم عن المزاج یدعون ربہم یدعون ربہم یدعون ربہم۔ اللہ فرما دے میرے فرشتے ہو اے دیکھو نا اے فلانے کوٹ کھوتے آ میرا نیک بندہ بار بار اٹھ دے جدو نیند کھل دیے آندہ استغفر اللہ پھر سو جاندے رات دے 2 بجے نے پھر پہلو بدل دے پھر فکر نال نیند کھل دیے ٹائم ویندے آندہ اللہم اجرنی من النار، اللہ میں نو بلدی سردی جہنم تو بچا لے۔ اے میرے فرشتے ہو اے میرا بندہ رات نو ستا ہے تے فکر نال پہلو بدل دے تے پھر ٹائم ویندے میں کہتے اللہ دی ملاقات تہجد صبح دی نماز تو لیٹ نہ ہو جاواں آلے ٹائم باقی ہے تے پھر پڑھ دے لا الہ الا اللہ۔ اے میرے فرشتے ہو اس بندے دے بارے توڑا کی گمان ہے انہیں جہنم ویکھی نہیں اے ڈری جاندہ بستر تے پیا جنت ویکھی نہیں لالچ کری جاندہ فرشتے آندھرے اللہ جی تسی رحیم کریم ہو اپنے شایان شان فیصلہ کرو۔ اللہ فرمان دینے میرے بندے ہو میرے فرشتے ہو گواہ ہو جاؤ میں اپنے اس بندے دے اپنی ملاقات تے نماز دی فکر وچ بار بار اٹھن دی محبت دی وجہ تو انہوں جنت الاٹ کر دیتی ہے۔ اے مسجد اللہ دا گھر بنے میں مقامی احباب نو پائیاں نو بزرگاں نو دوستاں نو بیٹیاں نو تاکید کراں گا محبت نال پیار نال کہ تسی جویں مسجد نویں بنی ہے نا ایویں نواں جذبہ نواں ایک ولولہ نویں طور تے جذبات تے محبت کہ انشاءاللہ اللہ نے توفیق دیتی ہے توڑا حصہ کسی نے اٹ کسی نے سیمنٹ کسی نے سریہ کسی نے وقت کسی نے دیاری کسی نے پیپ مسجد دیتا کئی دیتی تامیہ دیتا تھوڑا بہت جویں جویں کسی نے حصہ پایا اللہ قبول فرمائے ذریعہ نجات بنائے اور انشاءاللہ تسی اس مسجد نو بھرپور انداز وچ آباد کرنا ہے کہو انشاءاللہ۔ اے روزے میں تو مسجد پڑھے گی نا تے روزے میں اللہ کرے پڑھے تے پھر ہمیشہ پڑھی رہے۔ اللہ پاک تنو سلامت رکھے صحت و عافیت نہ رکھے خیر و برکت نصیب فرمائے بیمارانو اللہ شفا عطا فرمائے فوت شدگانو اللہ معاف فرمائے پاکستان دی اللہ حفاظت فرمائے مباہدین دی مجاہدین دی محنتاں اللہ قبول فرمائے پوری دنیا تے اللہ اسلام دا غلبہ تے چرچا تے غلغلہ نصیب فرمائے وما علینا الا البلاغ المبین۔